الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله قال الله تبارك وتعالى إن الدين عند الله الإسلام صدق الله مولانا العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بلند و بالا اشرف و اعلی دربار در بار وچ بے حد و حساب درود و سلام اللہ کریم دے حضور دعائے اج دی بابرکت با مقصد عالی وقار حسین بزم جس ذوق شوق اہتمام نال ادا انتظام کیتا گیا اللہ اپنے حضور قبول فرمائے۔ جس قدر نوجوانہ نے اپنے بزرگاں دی سرپرستی وچ بزم سجائی دور قریب تو نیند بستر سکون چھوڑ کے بزرگ بچے جوان اس بزم دا حصہ بنے، اللہ سب نو قدم قدم تے خیر و برکات نصیب فرمائے۔ اسٹیج تے جلوہ گر جلیل القدر علماء، نہایت ذی احتشام مشائخ اعظام، بالخصوص برادر محترم پیر طریقت پیکر خلوص و محبت جناب محترم پیر حسینی سرکار مدظ اللہ العالی، دیگر اکابرین زعماء، اللہ کریم دا بے پناہ کرم و فضل و احسان ہے جس نے سانو ایسی ذات اقدس و اطہر نال نسبت عنایت فرمائی کہ جو تمام جلیل القدر انبیاء کرام علیہم السلام دی تشریف آوری جلوہ گری تو بعد اس کائنات تے جلوہ فگن ہوئے، اور پھر آپ دا دین آپ دا پیغام عالمگیریت دا حامل پیغام، اس قدر خوشبخت و قوم جس نو اللہ نے ختم نبوت دے تاجدار نال نسبتاں جیسا اعزاز بخشیا ہوئے۔ برادران اسلام، اسی جیسے تیسے کمزور سست ایس ویلے روئے زمین تے اس عالمگیر اسلام دے نمائندے ترجمان ریپرزینٹیٹر تسی ہو، جس دین دی سربلندی لئی تواڈے وڈیاں نے قربانیاں دیتیاں، جس دین دے عالمگیر پیغام دے ہر مقدس پہلو نو ساڈے تک منتقل کیتا، ساڈے اتے انہاں بزرگاں دے قرض بھی نے، اور اس اسلام دے ہر پہلو نو اپنیاں نسلاں تک منتقل کرنا ساڈے تے فرض بھی ہے۔ اس بات سے کوئی شک نہیں ہے، میرے سمیت ہر فرد اس بات تو آگاہ و آشنا ہے کہ اس ویلے اسلام دے چراغ نو اور اسلام دے ہر عالمگیر پہلو نو کمزور کرن دیاں ناپاک منصوبہ بندیاں پورے عالم کفر والوں امت تے مسلط کیتیاں جا رہی ہیں، اور تواڈے میرے واسطے ضروری ہے کہ بغیر ہتھیار بغیر بندوق و تلوار تو اپنے کردار دے نور نال اسلام دے ہر پہلو نو اپنے بچیاں علاقے قوم ایریے تک اس خوشبو والے ماحول نال منتقل کریے، تاکہ اسی اس بد نصیب قوم دا حصہ نہ کہلائیے جیڑی اسلام دی خدا نخواستہ خاکم بدہن کمزوری دا باعث بنے۔ ساڈے کول تمام تر سہولیات موجود نے،
جڑے ساڈے وڈیاں نے ساڈے تک دین پہنچایا انہاں کول کوئی سہولت موجود نہیں سی، راستے طے کرن واسطے کوئی اتنیاں زرق برق رفتار سواریاں بھی کوئی نہیں سن، دریا کراس کرن لئی کوئی بڑے بڑے برج بھی کوئی نہیں سن، ایک علاقے تو دوسرے علاقے تک منتقل ہو کے دین دی تبلیغ واسطے کو عالی شان گڑیاں اور آسمانہ دیاں بلندیاں تے اڈن والے طیارے بھی موجود نہیں سن، لیکن دین مضبوط ہویا۔ خواجہ خواجگان حضرت غریب نواز ہندن ولی حضرت محسن اسلام سیدنا داتا علی حجویری گنج بخش ایسی اکابرین چند ایک ایسیاں مثالاں تواڈی دھرتی تے انہاں دے مقدس مزارات مرجع خلائق ہومن دے حیثیت نال موجود نے، جنہاں نے اس دھرتی تے پراپرٹی مارکیٹاں پلازے قائم نہیں کیتے، بلکہ انہاں نے لوگاں دے دلاں وچ عشق محمدی دا نور منتقل کیتا ہے۔ اس ویلے تواڈا میرا بچہ عالمی فورم تے کھڑے ہو کے باعث شرمندہ ہو رہے ہے، تواڈا میرا بیٹا کسی بھی فورم تے شرمندگی دا احساس نہ کرے، انہیں کو دین منتقل کریے کہ او جس قدر جس تھان تے موجود ہوئے او دا کردار، او دا مزاج، او دا عہدہ، او دا منصب، او دا اخلاق، او دا مزاج لوگوں تک اس انداز وچ نور منتقل کرے کہ او بولے بعد وچ محمد پاک دا دین قوم تک منتقل پہلے ہوئے۔ یہ اسی سب کچھ کر سکنے ہیں۔ لوگاں دا خیال ہے شاید فرقیاں نے، پارٹیاں نے، قبیلیاں نے، مسلکاں نے اسلام کمزور کیتا ہے، ایسا نہیں ہے۔ اسلام مضبوط ہو رہا ہے اور ہوئے گا، لیکن اس ویلے اسلام نو تواڈے میرے کول صرف ایک چیز دی خواہش ہے، وہ یہ ہے کہ گھٹ تولنا چھوڑ دئیے، جھوٹ بولنا چھوڑ دئیے، ملاوٹ کرنا چھوڑ دئیے، دھوکہ دینا چھوڑ دئیے، اسی اپنے عہدے تے منصب تے تکبر رعونت چھوڑ دئیے، اسی بحثیت مولوی پیر مبلغ چاپلوسی چھوڑ دئیے، اسی کسی بھی مقصد تے منصب تے بیٹھ کے فرعونیت دے تصور نال جڑن دی بجائے اخلاقی قدرہ لوگاں نو اج ونڈیے کہ لوگ دیکھ دے جان تے مصطفیٰ دا دین دا جھنڈا اونچا ہوندا جائے۔ یہ سب کچھ اسی کر سکنے ہیں۔ تسی ویکھو کہ ساڈے وڈیاں نے یہی کچھ کیتا۔ ایس دور وچ کتنا آسان ہے کہ اسی چکا چون خوبصورت ایسیاں چمکدیاں لائٹاں اندر لاؤڈ سپیکر دور تک آواز پیش کرن دے ماحول تک اسی او کم نہیں کر سک رہے۔ موبائل کمیونیکیشن دے ذریعے بھی، سوشل میڈیا دے عروج دے دور وچ بھی، جیڑا اپنے دور اندر صوفیاء، عرفاء، حکماء اور ایسے ایسے اکابرین نے منتقل فرمایا کہ جدیاں برکتاں اور جدے انوار اسی اپنے دائیں بائیں آج بھی محسوس کر رہے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، یا علی، نعرہ غوثیہ، یا غوث۔ ماشاءاللہ حضور علی نبی اولاد علی جگر گوشہ بطل نواس رسول گلے گلشن علی فخر و صدات جناب سعودہ حضور پیر سید محمد فراز شاہ جی کے علامہ مشاہدی قادری صاحب زدہ علم ہو زدہ شرف ماشاءاللہ آپ شاہ جی تشریف لے آئے، پورے انتظامیہ طرفوں اہل علاقہ طرفوں شاہ جی نے ویلکم، ساتھ بسم اللہ جی آئین۔ درود شریف پڑھو، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ ہولی ہولی پڑھو آواز تاکہ مجمع تو باہر نہ جائے۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ وعلا آلکہ واصحابکہ یا نعمت اللہ۔ اج دی اس حسین بزم اندر حسن و جمال وچ مزید اضافہ گلستان سیدہ کائنات دی حسین کلی اپنی پوری وجاہت نال جلوہ فگن ہوئے۔ رب ذوالجلال اس گلستان دی ہر کلی اور ہر پھل دی خوشبو نال زمانے بھرنو معطر و منور فرمائے۔ آپ دے ذرنی خیالات نال بھی اپنے قلوب و اذہان نو منور فرماؤ گے۔ ایک باری پھر اس تسلسل جڑن واسطے کریم آقا علیہ السلام دے حضور درود شریف دی اس پاکیزہ حسین
اور پاکیزہ نسبت دا اظہار فرماؤ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، سارے پڑھو الصلاۃ والسلام علیک یا نور اللہ وعلی آلک و اصحابک یا نعمت اللہ۔ تو گرامی قدر جنہ ساڑے بزرگاں نے مشکل ترین ماحول اندر اسلام دے عالمگیر نور نو لوگاں تک منتقل کیتا، ویکھدیاں ساڑیاں سستیاں کاہلیاں نے اس دین دے کیس نو تیزی نال کمزور کر دیتا۔ او دے پیچھے یقیناً اگرچہ یہود و ہنود دی چلاکی بھی موجود ہے، لیکن اس تو کتے زیادہ مسلمانہ دی سستی موجود ہے۔ بھئی اگر دنیا وچ 1,40,00,000 صرف یہودی ہون تے انہاں وچوں 180 نوبل انعام یافتہ انہاں دے ہی سائنسدان ہون، تے پھر اس سوچن تے غور و خوض کرن تے کوئی حرج نہیں ہے کہ کیڑی چیز ہے جڑی مسلسل ترقی دی راہ تے رکاوٹ دا باعث بنی ہے۔ کتے ہے کہ ایڈمنسٹریشن اندر کوئی فیلئر موجود ہے، کتے ہے کہ کوئی ساڑے لین دین دے معاملات وچ کمزوری موجود ہے۔ یقیناً اس سستی نو دور نہ کیتا گیا تے پھر اسی ناکام لوگاں وچ شامل ہوواں گے، اگرچہ اسلام دی عالمگیریت دا اعلان پروردگار خود کر چکے ہیں۔ ایسی محافل دا انعقاد کرن والے نوجواناں نو خدا سلامت رکھے، جڑے اپنا پیٹ کٹ کے بالاں دا پیٹ کٹ کے حلال کمائی چو اہتمام کر کے توانو مینو بیٹھ کے دین دے پاکیزہ اور حسین عالمگیر پہلوان تے غور کرن دا موقع فراہم کر دینے، سانو بھرپور فائدہ اٹھا کے آن والے اکابرین اور آن والے دانشور محققین علماء و مشائخ دے ملفوظات و تحقیقات نو اس انداز اپنا کے اپنیاں نسلیں ضرور منتقل کریے، یعنی صرف چسکے دی حد تک محافل نو رکھن دی بجائے اس نو جس محبت نال تسا اہتمام کر کے تشریف لے آندے ہو، میرے سمیت دعا کرو کہ اللہ سانو اخلاص دا نور نصیب فرمائے اور سانو او دے اتے عمل پیرا ہو کے اپنیاں نسلہ تک کے دین دے حسین عالمگیر پہلو منتقل کرن دی سعادت عطا فرمائے۔ گرامی قدر معزز بزرگوں اور دوستوں، اس ویلے نئی نسل اس قدر کنفیوز ہے، او دے دل و دماغ اچ موجود ہے۔ جس بچے نے جس درجے دا کوالیفائیڈ ہے، انہیں اپنے باپ نو دکان تے بیٹھ کے کم تول دیاں بھی ویکھے ہے، انہیں ملاوٹ کر دیاں بھی ویکھے ہے، اس نے اپنے باپ نو فجر دی نماز پڑھ کے تہجد پڑھ کے روندیاں بھی ویکھے ہے، درود و استغفار دی تسبیح گیڑ دیاں بھی ویکھے ہے، پھر نور پیر دے ویلو نو دودھ وچ پانی پاندیاں بھی ویکھے ہے۔ یہ دا مطلب ہے کہ بچے نو یقین ہو گیا کہ میرا ابا مسلمان بھی چوٹی دے تے خدا نہ خواستہ بے ایمان بھی چوٹی دے۔ اس کنفیوژن نو کون ختم کرے گا؟ جس نے اپنے گھر اندر ماحول دیکھے ہے کہ اللہ نے میں نو 4 ٹکے دیتے، 4 ٹپے زمین دے دیتے، میں اپنی دھی پتر دی شادی تے کنجریاں نچائیاں یا کنجر یا خسرے نچائے، یا میں اپنی شادی دے مختلف پروگرامز دے اتے دین نو کتنا ٹائم دیتا ہے جس دین نے میری بیٹی نو میرے بیٹے نو مقدس رشتے چ بندے ہے، اس دین نو میں کتنی اہمیت دیتی ہے۔ کیا کئی دنہ دے اتے شادی دے ایونٹ چ صرف اتنا ٹائم تے نہیں ملیا کہ ہون بی بیو دوبٹے سر تے رکھ لو، ایس ویلے نکاح دا خطبہ ہون لگیا، کیا صرف اتنا تے نہیں دین اتنا ٹائم دیتا؟ کیا صرف اتنا ٹائم تے دین نو نہیں دیتا گیا کہ جدو میری بیٹی رخصت ہون لگی ہے اس ویلے میں آکھیا چاچے نو مامے نو بابے نو سدو کہ میری دھی رانی دے سر تے قرآن رکھے، قرآن دے سائے تلے میں بیٹی نو رخصت کرنا ہے۔ کیا جدو چند دن تک میرے گھر اندر ناچ گانے دی بزم سجی ہے ادو میں دین نو کنڈ کیتی ہے یا میں دین نو اپنے گھر اچ منتقل کر کے دین دی برکات کو فائدہ لے ہے؟ کیا میں نو کون سکھائے گا؟ یہودی پھر میرے کردار تے ناز کرن دی بجائے وہ پھر مذاق کرے گا، عیسائی میرے کردار تے مذاق کرے گا، کرسچین دیگر جتنے بھی بد مذاہب نے وہ فخر نال کہہ رہے ہیں کہ اسی جھوٹی گواہی نہیں دے سکتے، اسی انجیل تالمود اسی توریت دی قسم نہیں چک سکتے۔ میں ایک ایک گز نو میٹر بنان لگیا، کئی قسمہ سودا چکن لگیا، لیان لگیا قسمہ، ظاہر گئے تو پھر دسو میں دین نو کتنی ایک اہمیت دیتی ہے۔ نام نہاد کلمہ پڑھن والا بندہ
جدو اپنے آپ نو عاشق رسول بھی آکے محب نبی بھی آکے گھٹ بھی تولے جھوٹ بھی بولے بہن دا حق مار کے عمرہ بھی نہ چھڑے نماز بھی نہ چھڑے دھیاں دیاں تنسیخاں طلاقاں بھی کراوے نکی نکی گل تو رشتے ناتے توڑن تے بھی آ جاوے کسے دا راہ بند کرے کسے دا بننا توڑے کسے نال بد اخلاقی نال بد عہدی نال پیش آوے تو پھر دسو وہ اپنی برادری قبیلے فرقے نو شاید اتنا کمزور نہ کرے جتنا محمد پاک دے دین نو کمزور کر رہے ہیں تساں تے میں دین نو مضبوط کر سکنے ہاں جی میں پیر دے کسی کمزوری دی وجہ نال دین کمزور ہوندا ہے مولوی دی کسی کمی بیشی نال دین کمزور ہوندا ہے او میں تاجرو بزنس مینو او میں دکاندارو او میں تواڈے عمل نال بھی دین کمزور ہو سکدا ہے کہ اسی اگر سارے من حیث القوم سوچ لئیے کہ اسی دین نو کمزور نہیں کرانگے کوئی ایسا عمل نہیں کرانگے جدے نال نبیان دے سلطان نو شرمندگی ہوگی اور آمنہ دے لال اسی اپنیاں خوشیاں ہاں اگر تسی میں نو ویکھنا ہے مولوی نو ویکھنا ہے پیر نو ویکھنا ہے عالم نو ویکھنا ہے دین دے چوکیدار نو ویکھنا ہے تو پھر انہوں مسلح تے نہ ویکھو کعبے دے طواف وچ نہ ویکھو انہوں جلسے تے عرس تے پروگرام تے کانفرنس تے لچھے دار تقریر کر دیا نہ ویکھو سر تے امامہ ٹوپی تسبیح انہوں اس پوزیشن وچ نہ ویکھو پھر انہوں اپنے بالاں دی خوشی تے اپنے ماں پیو دی غمی دے موقع تے ویکھو کہ او دے وچ دین کتنا ہے جدو ساڑیاں خوشیاں غمیاں مصطفیٰ دے دین دے تابع ہو جان گیاں پھر شاید سانو اپنے اکابرین طرح ایڈی تبلیغ دی ضرورت نہیں پوے گی گزر دے جان گے خواجہ غریب نات داتا علی حجویری طرح اور مصطفیٰ دے دین دا جھنڈا اونچا ہوتا جائے گا یہ دین جڑا تواڈے میرے تک پہنچیا ہے میں نہیں پہنچیا تسی اس تو سوچ سکدے ہو کہ تواڈی فیکٹری چوں نکلی ہوئی پروڈکٹ میری دکان تک خالص نہیں رہی میری دکان دا سودا تواڈے گھر تک خالص نہیں رہا تواڈی میری ایک دیوارے میرے گھر چوں تواڈے گھر تک دودھ خالص نہیں منتقل ہویا تے 1400 سال بعد جڑا دین اج بھی خالص کھڑا ہے اے تیرا میرا کمال نہیں ہے اے قسم رب کعبہ دی حسنین کریمین شیخین کریمین آل و اصحاب رسول دا اے صالحین و عارفین کا کمال ہے جنہ دے پاکیزہ نسبتہ نال قربانیاں نال دین ساڑھے تک قائم ہو جائے اگر تیرا میرا بچہ کنفیوز ہو جائے تو کی رہا بچے دی تربیت نہیں کر ضروری نہیں کہ مدرسے پڑھے ضروری نہیں کہ مسجد دے وچ بیٹھ کے وہ تخصص کرے درس نظامی کرے وہ مغرب وچ بھاویں جا کے پڑھے مگر تیری حلال کمائی دا اثر اتنا ہوئے کہ مغرب وچوں پڑھ کے بھی آ کے وہ ناچ گانا تے بے حیائی فحاشی اریانی دی گل یا اتھو دے ریسٹورنٹ تے صفائی دی گل کرن دی بجائے اتھو پڑھ کے بھی آ کے خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ سرما ہے میری آنکھ کا خاک مدینہ و نجم ایک کی میں ہو سکتا ہے کہ صرف اماں دی لوری ابے دی تربیت نال بس اتنا کوشش کرو کیونکہ تیرے میرے مصطفیٰ دے دین دا ہر پہلو اتنا نور و نلا نور ہے کہ پاک پیغمبر نے ہر ایک موقع تے ساڑی تربیت فرمائی چنانچہ رسول مقدس ارشاد فرما دینے فرمایا ادبو اولادکم علی ثلاث خصال حب نبیکم و حب اہل بیتہ و قراءت القرآن پاک پیغمبر فرماندے نے اپنے بچیاں نو ادب سکھاؤ تعظیم سکھاؤ اپنے بچیاں نو شرم و حیا سکھاؤ جدو تربیت دا پہلو ہوئے ماں دا ادب پیو دا ادب بزرگاں دا حیا احترام ہوئے گا پھر او نبی دی آل دا بھی حیا کرے گا مصطفیٰ دے اصحاب دا بھی حیا کرے گا جتھے مصطفیٰ دولہ بن گئے انہاں دا بھی حیا جڑے نبی دے گھر دولہ بن کے آئے انہاں دا بھی حیا کرے گا پھر فرمایا پاک نبی سب تو پہلے انہوں میرا ادب سکھاؤ فرمایا مصطفیٰ دی تعظیم و توقیر والا سلسلہ جدو بچیاں نال جڑے گا پھر بچہ جج ہوئے یا جناب والا جرنیل ہوئے وزیر ہوئے یا مشیر ہوئے او صوفی ہوئے یا پیر ہوئے او درویش ہوئے یا فقیر ہوئے او تاجر ہوئے یا بزنس مین ہوئے انہوں پتہ ہوئے گا میری محبت دا مرکز ہے
اداکار فنکار گلوکار نہیں ہے، میری محبت دا مرکز بزنس مین تاجر نہیں ہے، بلکہ میری محبت دا مرکز او نبیاں دا سلطان رسولاں دا امام ہے، جدے بارے اللہ دا قرآن باشگاف انداز اندر فرما رہی ہے، مینوں میری ماں نے لوری دتی ہے، باپ نے تربیت دے نور وچ دسیا ہے، او کیڑا اصول ہے، قل ان کان آباؤکم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. اس ویلے ایگی عرض کرا گا، فرقے ہوون یا جماعتاں، تنظیماں ہوون یا لشکر، پارٹی ہوئے یا قبیلہ، ہر شے رکھو، لیکن ہمیشہ نبی دی محبت نو، الفت نو، چاہت نو اچا رکھ، نبی دی محبت دے رشتے نال اپنے آپ نو جوڑ لے، کامیابی نبی دی محبت نارے، عزت نبی دی محبت نارے، کامرانی نبی دی محبت نارے، عزت و کامرانی دے تیرا تمام تر تصور آمنہ دلال دی غلامی نال ہے، حضور نو کنڈ کرے گا، پھر کائنات ساری دی ساری پچھے بھی ہوئے، ذلت رسوائی مقدر بن دی ہے، ہر شے تو کنارہ ہوئے کر لے، نبیوں دے سلطان نال تعلق جوڑ لے، آج عالمی اجتماعی قوتاں دا مزاج ویکھ لو، آج کعبے دے نام نہاد متولیاں نو انہاں اس مقدس دھرتی تو توڑ کے اپنیاں بیٹیاں نو اپنے گھر دیاں جناب والا او بیٹیاں دے بال کھلوا کے مغرب دے اس بدماش دے استقبال دا اہتمام کر کے شرم و حیات غیرت حمیت دے پردے چاک کر چکے نے، اپنے گھر دی فیملیز دے ہاتھ ملا کے فخر محسوس کر رہے ہیں، پھر ترقی کیڑی شہدہ نہ ہے، انہاں دا خیال ہے مغرب دی چھولی وچ بین دا نہ ہے، اساکھنے پھر بھی ذلت رسوائی تواڈے پیچھے جائے گی جا رہی ہے، اگر بچن دی تمنا تے آرزو ہے، پھر آؤ آمنہ دلال دے دربارے درے بار دے دریوزہ کر بن جاؤ، ایک گل پیران تے مولویاں دی نہیں ہے، ایک گل پروردگار دی ہے، اللہ دا قرآن خود فرما رہی ہے، فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا. قرآن دس رہا ہے جدو پریشانی دی مجدار گر جاؤ، مصیبتاں دا چکڑ کھل پوے، جدو پریشانیاں دا ماحول آ جاوے، اپنی جان تے ظلم کر بیٹھو، پھر دائیں بائیں نہ جاؤ، ضمیر دے صدا کر نظر آویں گے، کوئی تواڈی غیرت گروی رکھے گا، کوئی تواڈی نسلاں اپاہج کرے گا، کوئی تواڈے نظریات دا سودا کرے گا، کوئی تواڈی تہذیب دا جنازہ نکالے گا. آؤ پھر محمد پاک دے دربارے درے بار تے آ جاؤ، اللہ عطا کرن والا ہے، پروردگار ونڈن والا ہے، میرا رب دیون والا ہے، لیکن فرمایا مصطفیٰ دے اوے تے آؤ گے، رب دیاں نعمتاں تواڈے نال جڑ جاؤ.